اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالیٰ کے فضل و کرم نال اج 20 رمضان المبارک ہے تے اسی سلسلہ شروع جڑا کیتا ہے پنجابی زبان سورہ الاعراف دا۔ سورہ الاعراف آج مکمل ہو جائے گی۔ یہ وہ پیاری سورہ ہے جیڑی قرآن پاک دیاں 7 وڈیاں سورتاں چ ایک ہے۔ ان دے اندر بنیادی مضمون ہے کہ اللہ تبارک و تعالی نے انسانوں کی ہدایت لئی اپنے پیارے رسول پیغمبر مبعوث فرمائے۔ انہاں حق کی دعوت دیتی، خوش قسمت لوگوں نے قبول کر لیا، خوش نے انہوں جھٹلایا۔ اس سورہ مبارک کے اندر اولو العزم انبیاء دا ذکر ہے کہ جیڑیاں قوماں نے انہوں جھٹلایا انہاں دا انجام بیان کیتا گیا۔ یہ دے اندر سیدنا آدم علیہ السلام، سیدنا ہود علیہ السلام، سیدنا نوح علیہ السلام، سیدنا صالح علیہ السلام، سیدنا لوط علیہ السلام، سیدنا شعیب علیہ السلام، سیدنا موسیٰ علیہ السلام دے واقعات کا یہ سارے جتنے واقعات نے انسانوں کی ہدایت بھی انہاں چ سبق یہ ہے کہ اللہ دے اے محبوب انبیاء رسل اللہ دے حکماں نوں لے کے آئے جنہاں نے جان بوجھ کے انہاں دا انکار کیتا، لگاتار آکڑ چ رہ اپنی دنیاوی طاقت دا نشہ انہاں تے چھایا رہا، انہاں دا انجام اللہ پاک نے بیان کیتا۔ سورہ اعراف نام اس واسطے ہے، اعراف جنت اور دوزخ کے درمیان ایک بہت اچھی کندھ ہے۔ جنتی تے جنتاں جان گے تے دوزخی جہنم چ جان گے۔ یہ وہ ہوں گے جڑے گنہگار ہیں، پاپی نے، وہ تو جان گے جہنم چ۔ جڑے نیک اور سادے لوگ ہیں انہاں نوں اللہ پاک جنت دی نعمت عطا فرمان گے کہ جنہاں دے پلڑے برابر ہوں گے انہیں نیکیاں ہوں گیاں، انہیں برائیاں ہوں گیاں تے وہ اس کندھ تے ہوں گے، ادھر بھی ویکھن گے ادھر بھی ویکھن گے، اندروں ڈردے ہوں گے کہ یا اللہ ساڈا حساب نبیڑ دے، اسی تو بڑی مصیبت چاں۔ الٹیمیٹلی اللہ پاک کرم فرمان گے تے انہاں نوں جنت نصیب ہو جائے۔ ساڈے دی سبق یہ ہے کہ اسی اللہ دے جڑے احکامات وہ انبیاء رسولاں دے ذریعے آئے اور آخری نبی جنہوں رحمت للعالمین دا تاج پہنا کے قیامت تک کی ہدایت لئی مبعوث فرمایا، اسی انہاں دے فرمائے ہوئے وہ کم کریے جن تے او سے اللہ راضی ہوئے، جن تے شیطان راضی ہوئے اُن تو بچیے تاکہ ساڈا پلڑا جنتیاں والا پارا ہوئے۔ سورہ اعراف
اختتام ہو رہی ہے۔ آخری 203 تو 206 آیتوں کا ماں بولی سے ترجمہ پیش کرنے ہیں۔ 203 آیت فرمایا جدوں تسی انہاں کول نشانی نہیں لیاندے تو وہ آختے نے بھئی تسی انہوں اپنے والوں کٹ کے کیوں نہیں لیا ہے۔ آپ جو میں تا صرف اس حکم سے چلنا وا جڑا میرے پالن والے والوں میرے ول وہی کیتا جاتا ہے۔ ایک قرآن تواڈے پالن والے والوں پوریاں دلیلاں دا مجموعہ ہے تے ہدایت تے رحمت ہے انہاں لوکاں دی جڑے ایمان لیاندے نے۔ 204 آج فرمایا تے جدو قرآن پڑھیا جائے تو انہوں غور نال سنیا کرو تے چپ رہا کرو تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ 205 آیت فرمایا کہ اپنے پالن والے دا اپنے دل وچ ذکر کیتا کرو عاجز بن کے رو رو کے تے ڈردے ہوئے مسکینی نال تے درمیانی آواز نال پکاردے ہوئے صبح تے شام اللہ دی یاد کرو تے غافلاں وچوں نہ ہو جانا۔ آخری آیت مبارکہ اس پیاری سورہ دی 206ویں چ اللہ پاک نے فرمایا بنا شک جڑے مقرر فرشتے تواڈے پالن والے دے سامنے نے وہ کدی بھی اس کی مرضی کو انکاری نہیں ہوندے، سارا ویلا اس دا ارد کرتے رہندے نے تے ان دی بارگاہ وچ سجدے وچ پے رہندے نے۔ سچ فرمایا پیارے آقا کریم پیارے اللہ تبارک و تعالیٰ نے۔ اللہ تبارک و تعالیٰ سانو قرآن فہمی دی دولت نصیب فرمائے تو جو کچھ ساری ہدایت لی قرآن پاک دسیا گیا نیکیاں دے کام کرن دا حکم دیتا گیا انہاں تے چلیے تو برائیاں تو روکیے۔ اللہ تبارک و تعالیٰ ساڈا مقام